آ رہے ہیں تے عقیدہ توحید کرنا ہے حضرت موسیٰ علیہ السلام دا گزر ہو رہا ہے اے نوجوان آئے نے 16-17 سال دے نوجوان آئے نے 20 سال دے نوجوان آئے نے تے حضرت موسیٰ علیہ السلام بھی جوان نے تے شعیب نبی دیاں بیٹیاں بھی جوان نے تے سنو ذرا دھیان نال اللہ اکبر اللہ نبی اللہ بیٹھے نے تے آن کے ویراں اکھاں رون لگ پیاں تے جوان بیٹیاں سامنے کہندیاں نے بابا رویاں کیوں ہیں آندے نے پتوں اکھاں جواب دے گیاں نے تے بکریاں چارن والا پتر کوئی نہیں اے واز ڈبل نہ ہوئے بکریاں چارن والا پتر کوئی نہیں تے پیاں اونج جوان نے بکریاں چارن والا پتر کوئی نہیں اوہ لوگوں سنو تے آنل انہاں منڈیاں دے ناد نخرے نہ چکیا کر اللہ نے پورے قرآن ویچے اولاد نال محبت کرندہ ڈر نہیں دیتا لے آؤ حضرت صاحب بیٹھے نے سائی صاحب تے ادھر مفتی صاحب بیٹھے نے عرفان مہدی صاحب ایک ایت لے آؤ جدے چلہ نے کیا وے اپنی اولاد نال پیار کرو بلکہ اے ضرور کیا کہ اپنی اولاد دا احتساب کرو اپنی اولاد دی تربیت کرو محبت صرف والدین نال کیا کرو اللہ نے کیا ہے والدین نال محبت کر بلکہ اولاد نو فتنہ کیا علامہ مزمل الدین صاحب قرآن نے اولاد نو فتنہ کیا ہے کہ تیرا ایمان بھی برباد کر سکتی ہے اولاد دی محبت چے بڑا کچھ ہو جاندہ ہے اولاد دی محبت چے نوح علیہ السلام نو اللہ نے روک دیتا کہ ہونے دا نام نہیں لینا آج دی تقریر کدی تو پلے بننے تینو بڑیاں چیزاں ملن ذرا سمجھن والیاں آج رام رائیاں چمیں آئیں میرا دل کر پیا سی تقریر ہنج دی کر کے جانی ہے کہ میرے چنانو میرا یاد روے عارف تو ادینا منو ایک گلائے منو آندہ ہر سال تانو بلاؤنا ہے ہائے میرے اللہ اس سال بعد منو رکھے آئے تے سوریاں تے 12 بجے چلے جاندہ ہے منو سال بعد تے آپ 12 فریب سورے پاس جاندہ ہے ہے گی ساس کے کوئی نہیں فوت ہو گئی اللہ نویں دے دوے اللہ اکبر اللہ وہ دے گے کیڑا مشکل ہے وہ ویران منوی چھیتی اپنے کل بلایا کر منو محبت ہے تاڑے پینڈنال قسمیں تاڑے پینڈنال منو بڑا پیار ہے قسمیں منو بڑی محبت ہے میں بمبالے جا کے بھی کمانگا آئی مس یو رام رائیاں والو اللہ کی قسم ہے آپ جیسے بندے روز تو نہیں نہ ملتے اتنی محبت پاؤں پہ کھڑے ہیں حضرت صاحب کب کے کھڑے ہیں قسم دل خوش ہو گیا ہے تے تقریر بھی میری نیڑے لگن لگی ہے تھوڑے جے منٹ رہ گئے نے تو اجو میرے وال اللہ اکبر گل بڑی وڈی کرن لگا میں سنو ذرا دھیان دینا حضرت موسیٰ علیہ السلام بھی جوان ہیں بیٹیاں بھی جوان ہیں تے پیغمبر اللہ دا بڑھا ہو گیا ہے دھیان دینے پترو میریاں نبی اللہ بکریاں نبی کون چارے گا نبی پتروں جو کوئی نہیں تے تیاں ہوں جوان نے تے بیٹیاں نے کپڑے دا پلو پھڑے آؤں تے انجھے اپنے بابے دے ہنجو صاف کی تے آندھی ہے بابا اے رون دی کیڑی لوڑے جے پوت نہیں تے کی ہوئے اسی پوت بن کے وکھا دے وامی ہاتھ جوڑاں گا کدی کدی پتر ساتھ چھڑ جاندے نے تیاں ماں پیاں دے جنازے صاف لے دیاں نے تیاں ماں پیاں دیاں بیماریاں صاف لے دیاں نے حضرت میریاں 4 بیٹیاں تے ایک بیٹا ہے میں کعبے چ دعا مانگ کے ہونا ہے اللہ جب تک میری تیاں بوئیں نہ اٹھن مینوں اپنے کول نہ بلاویں 2010 وقت میری شادی ہوئی 2 اکتوبر 14 سال ہو گئے نے میں 2010 تک جنیاں تقریراں کیتیاں میں کہنا ہونا سا اللہ جدوں بلائیں میں تیار ہوں پر میں ان 14 سال ہو گئے نے کدی نہیں کیا اللہ جدوں بلائیں میں تیار اکو گل کہنا ہے اللہ جب تک میری تیاں بوئیں نہ اٹھن مینوں اپنے کول نہ بلاویں مینوں کئی بندے پوچھتے ہیں گل کی ہے میں کہا مینوں پتہ ہے بھابیاں مرضی سے کھانے بھی نہیں دیتی بھابیاں مرضی سے پینے بھی نہیں دیتی بھابی مرضی سے سونے بھی نہیں دیتی بھابی ان بیٹیوں کو مرضی سے پہننے بھی نہیں دیتی قسمیں میرا بیٹا مینوں ایک دن کہندا پاپا میں ایک بیٹا ہوں آپ کا آپ مجھے جھڑک لیتے میری بہنوں کو نہیں جھڑکتے میں نے پیار سے اس کو سمجھایا بیٹا کبھی مہمانوں کو جھڑکتے کہتا نہیں میں نے بولا بیٹا مہمانوں کو کبھی تھپڑ مارتے کہتا نہیں میں کہا پتر یہ میری مہمان تیاں نے
یہ میری مہمان بیٹیاں ہیں تیاں کر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک نے روندیاں ماپیاں دا دکھ سن رات تر پیندیاں توے اتے روٹی ہوئے روٹی پل جاندیاں کیا درد والا جملہ آ گیا اینا بیٹیاں دیاں قسمت ہی وکریاں نے اللہ آپ کی عمر میں برکت فرمائے یہ جملہ بڑا ایمان والا ہے اللہ آپ کی عمر میں برکت فرمائے کیا ایمان والا جملہ ہے کتنے میرے دوست احباب بیٹھے جے یہ میری آنکھوں میں آنسو کیوں آ گئے جناب جی لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے ہاتھ جوڑ دوانگا کدی تیاں دا حق نہ کھایا جے کدی پیناں نو چھڑیا جے نا کیوں میں بزرگاں نو کمانگا کدی تیاں نو نواں دے رحم و کرم تے نہ چھڑیا جے سارے لاڈ آپ لڑایا جے کیوں پاپیاں کدی نہیں میں جملہ کمانگا پاپیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گر تیاں دے لی کدو کوئی تھاواں ہوندیاں نے بھابیاں کدی نے ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گر تیاں دے لی کدو کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال تیرا گر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال سورا کر مینوں چنگا لگدا میں پتاں والی ہو گیاں کوئی دکھ نہیں اماں مینوں میں سکھاں والے ہو گیاں اکو دکھ نہیں مائیں مینوں تو جو میں تھوں کھو گیاں میرا دکھ سی سانجا تیرا ونڈن والا لبا نہیں کنو دل دا حال میں دساں پچھن والا لبا نہیں اج روندیاں تیریاں جائیاں ہر آجا امرانیے عیداں تے شبراتاں آیاں آکے سب نے بولیاں پائیاں ویکھنی ساڈیاں عیداں آیاں تیریاں کیوں نہیں عیداں آیاں وکھانی تیریاں عیداں آیاں کیویں میں آج عید وکھاواں آجانی مائیں رانیے آج روندیاں تیریاں جائیاں گر آجا امرانیے میں جملہ بڑا قیمتی وا دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائیو کتے میریاں جائیاں جمیاں کتے واگ پڑھائیو جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈھولی دے وچ پیگیاں وے ہائے بابل میریاں گڑیاں تیرے والے رہ گیاں بڑا درد ہے اس واز وچ حضرت دیاں بیٹیاں کھڑیاں نے جوان تیاں کھڑیاں نے اللہ اکبر تے نبی موسیٰ دی نظر پئیے لڑکیاں جوان نے تے بنی اسرائیلیاں اپنیاں بکریاں نو پانی پہ آیا تے نہ دیاں بکریاں نو پانی نہیں پہ آیا بوکا کھوئے چ سٹھیا پتھر اتے رکھے آئے تے پیغمبر دادیاں کھڑیاں نے تے نبی دی نظر پہ گئی تے سن لو پکھیاں تے تسیاں بکریاں جیباں پیاں رگڑ دیاں نے فاسو کالا ہما کلے پکھے پیاسے نبی نے دیاں بندیاں جنہ بوکا کڑے آؤ تے پانی انہاں دیاں بکریاں نو پہ آیا تے انہاں دیاں بکریاں نو پانی پہ آکے انہاں ہی پوچھے آئے کالا ما خطبکما
نہیں میری بہنوں جوان بیبیاں دا ایتھے کی کام ہے آندیاں وے ویرا و ابونا شیخ کبیر وے ویرے سارے مرد نے اسی عورتیں ویر ساڈا کوئی نہیں تے باپ انج بڑھا ہے اسی وکھریاں مرداں تو کھلوتیاں ہیں آج تیریاں لڑکیاں نہ کٹھیاں پڑن تے بیڑے گرک ہو رہے نے اس طرح دے جنازے نکل دے پینے پیغمبر دیاں بیٹیاں مارکیٹ چوی مرداں دے نال نہیں کھڑیاں ہوندیاں تیریاں مہندیاں چوی کٹھیاں تیریاں بازار چوی کٹھیاں تیریاں گلی چوی کٹھیاں تے قرآن آندہ ہے پیغمبر زادیاں ایک درخت دے نال لگ کے کھڑیاں نے تے نبی اللہ ویخ دا پیائے جوانی بھی سر تے آ تے جوان بیٹیاں نے نظرانی چیاں نے پیغمبر نو آندیاں نے بڑھا باپ شویب تے پوت کوئی نہ اپنے دکھ لفظاں چ بیان کر دیتے ہاتھ جوڑ دینے کسے دی تھی کسے کر کام کرے انہوں روٹی بات چونا کھلایا کر کسے دی تھی کسے کر کام کرے وہ دی عزت دا دشمن نہ بنیا کر نمبر نہ منگیا کر اوے ویرا پارک چ نہ کھڑیا کر عزت نہ تکیا کر ویخ پیغمبر دادیاں تے ڈاکٹر صاحب آندیاں بڑھا باپ شویب تے پوت کوئی نہ پہیاں تیاں ہی بکریاں چار دیاں پلا شویب دا نہیں سے دل کردہ چکھاں لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کردہ ایتے مرضیاں رب غفار دیاں در اصل کی دے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نے کردگار دیاں کتے پتر دے مونوں کوئی ترس دائے تو بیٹیاں چاہ دینا ہے بیٹا توجہ کرو گلاں نہ کرو کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا تو منڈیاں دی میڑ پاہ دینا ہے کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دینا ہے پتر نہ گلاں کرو برانڈے ادھر بے وہ سونے انہیں مر جانا بات چو تینوں لڑے کلری ساپ تو سارے مجمع نو خراب کر رہے ہیں اللہ جاندہ دو چنگے پلے بندے نو تو خراب کر رہے ہیں وہ تو چارے میرے والے ویکھن دے نے تے تو انہاں دے کناں چ وڑن دے آویں ایہو جیاں اللہ معاف کرے قسمیں پورے محلے چگلی کر کے پھر روٹی کھاندیاں اللہ اکبر ہن ٹھنڈ پہ گئی پوری اینا مجمع بولو اولاد کون دیندا ہے پیغمبر نو نا کلیجن روگ پہ گیا دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبرہ کعب ککھاں دیاں کلیاں رین کھڑیاں چونے گاچ حویلیاں ٹے جاندیاں دن اکھڑے سکڑے لنگ جاندے گلہ سجن دیاں میشہ یاد رہنیاں دین لنگ جاندے نے کہ نہیں لنگ جاندے سجن دیاں گلہ میشہ یاد رہنیاں جملہ سننے والا ہے آندے نے بے فیض سنگی کولوں کیلے یار چنگیرے بولو جڑا کام پوے تے نیڑے نہ آوے وہ دی کی سنگت ہے کام تے یار تے ہو نا جڑا ویلے تے